جیون جیون ہر کوئی آکھے، موت کھڑی سر اتے۔ تیرے نالوں لکھ لکھ سوہنے جا قبراں وچ ستے۔ السلام علیکم سجنو، بیلیو، مترو، کی حال چال اے؟ میں تہاڈا دوست محمد علی خضر، تسی ویکھدے پئے او اپنا چینل پنجابی وسیب۔ اک نواں وی لاگ لے کے میں تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ میں جناب اپنیاں پیلیاں دے اندر ہی موجود ہاں اور اس وی لاگ نوں اینڈ تک ویکھنا تاکہ کئی گل تہاڈی سمجھ وچ آ جاوے شاید۔ اور اس توں علاوہ وی اک اپنا چینل خیال ٹی وی دے نام توں اردو سپیکنگ اے، اوہنوں وی جا کے ضرور وزٹ کر لینا۔ پیارے دوستو، گل کچھ اس طریقے دی اے کہ پچھلے دناں چ مینوں بھائی محمد ثقلین سیالکوٹی، اوہدے نال اک بندہ بیٹھا اے، اوہدا ناں اے شہباز۔ شہباز مینوں گل سنائیندا پیا کہ جناب ساڈے کول اک بچہ قرآن پاک دی تعلیم لیندا ہوندا، اور جدوں اوہ قرآن پاک ساڈے کولوں پڑھ گیا، سانوں وی فیل ہون لگ پیا بھئی جس طریقے کہ ساڈا بیٹا اے، اور ایویں ہی لگے، کیونکہ گھر دے وچ جو رہندا۔ فیر اس کی کم کیتا، اوہ ساڈے اس پیار محبت دا ناجائز فائدہ اٹھایا اور 7.5 لکھ روپے دی ٹھگی لا کے باہر چلا گیا۔ تے بڑا جناب مینوں اس گل دا دکھ ہویا کہ اج اعتبار دی دنیا نہیں رہ گئی۔ اور پیارے دوستو، انسان نوں اللہ نے 80 سال یا 70 سال عمر دتی اے۔ اس توں تھوڑا جیہا تھلے آ جاؤ، گھوڑے دی عمر ویکھ لوو، 15 سال ہوسی، 17 سال ہوسی، یا زیادہ توں زیادہ ہوئی تے 20 سال ہو جاسی۔ چلو اس توں وی تھلے آؤ، مرغے والے پاسے آ جاؤ، مرغے the total عمر ہی 40 دن اے۔ جس اچڑی چوں نکلیا، انڈے چوں نکلیا، پہلے اس مالک نوں فائدہ دتا، اس توں بعد اگلے مالک کول گیا، اگلے مالک نوں دانا دنکا گھت، اس جناب نوں وڈا کیتا، اس جناب اس مالک نوں فائدہ دتا تے تیسری جگہ تے وک گیا اور اوہ چلا گیا جناب گڈی والے کول۔ جدوں گڈی والے کول پہنچیا، گڈی والا لے کے اوہنوں بازار وچ گیا، اس جا کے اوتھے فروخت کیتا، اوہ وی راضی ہو گیا۔ جدوں بازار وچ اوہ وکیا، اوتھے تاں فیر اخیر ہی ہو گئی نا۔ اوتھے تاں فیر ننھی جیہی جان آہی، منہ وچ زبان کوئی نہیں آہی، تے ٹوکے تے چھریاں چل گئیاں اور نکیاں نکیاں بوٹیاں ہون دے باوجود وی چوتھے مالک نوں راضی کر گیا۔ اوہ اک مرغا ہو کے، بے زبان ہو کے، 40 دن عمر لے کے آیا تے جناب اوہ پنج مالک راضی کر گیا، تے توں انسان ہو کے تیرے کولوں ہک مالک راضی نہ ہویا۔ ہائے انسان، افسوس۔ ہو سکدا کہ اسی مزید گل نوں اگے لے کے جاندے، افطاری the time ہو رہیا اے اور دو شعراں دے نال اسی وی لاگ دا اختتام کردے ہاں کہ اللہ کلا ہے واحد محبوب سب دا، ہر کوئی اللہ دا ذکر اذکار کردا، روزی اوہنوں وی مالک آپ دیوے، اوہدی عظمت دا جیہڑا انکار کردا، تے بندہ لکھ واری اوہنوں رہ بھلدا، کرم رب سچا بار بار کردا، کردا نازل عذاب نہیں اساں اتے، امت نبی دی سمجھ کے پیار کردا۔ اور کیوں پیار کردے نیں کہ پہلیاں امتاں کردیاں سی گناہ جس دم، وگڑ جاندا سی ہر بدکار دا منہ۔ ہن ہر بندہ گناہواں دے وچ رچیا، ہن کیوں نہیں وگڑدا سیاہ کار دا منہ؟ حافظ قسم خدا دی ہن وی غرق جہان ہوندا، بس یار نوں ماردا ہے نا یار دا منہ۔ اگر جے دوستو وی لاگ چنگا لگا ہووے تے ایہنوں چینل نوں سبسکرائب کر لینا، اور بعض لوگ آ کے تے تھلے وی تنقید دا نشانہ بناون گے، انہاں نوں جواب تسی خود ہی دینا۔ فی امان اللہ، اپنا ڈھیر سارا خیال رکھنا اور نوسر بازاں توں جناب محتاط رہنا۔ تہاڈا تے میرا اللہ حافظ۔ پاکستان زندہ باد، میرے دوست ہمیشہ واسطے پائندہ باد۔